اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ وعلی آلہ فی ہذہ الساعات وفی کل ساعت من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقہ طوعا وتمتعہ فیہا طویلا. اللہم صلی علی محمد وعلى محمد یا مولتی یا سیدت وغیسینی یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم یا رحمانو یا رحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد وعلى محمد. سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو. میرے چیمے آقا فرمائے دیں جڑا بندہ چاندے میرے گھرہ تے رحمتوں نے نزول ہوئے اولاد نے کوئے رزق وچ اضافہ ہوئے او بندہ سچوڑن دی ذات تے کھلے چہرے نال اچے آواز نال صلوات پڑھے. کوئی لمبی چوڑی گفتگو نہیں کیونکہ استاد محترم صاحب دا حکم ہے تے میں تساں زداراں کولوں دعا گھنن واسطے ایویں چند منٹ دی حکم دی تعمیل کرنا چاہنا کیونکہ میرے بعد میرے عزتاں لے بھائی بھائی سیم عباس متک صاحب وہ بھی تشریف گھنے بھائی تکی عباس قیامت صاحب بھی پہنچ گئے کیونکہ میں ایک تھوڑے وقت مکمل مجلس پڑھنا چاہنا. کربلا دی جنگ علی اکبر دی آزام تو شروع ہوئی حسین دے سجدے تے مک گئی کیونکہ میں بغیر کسی انتظار دینا سی مصائب شروع کر دیتے مصائب منت نہیں مصائب تیرے دل دے درد دنائے رون ناوے نہ ہے ضرور کر چھڑے سے جو کوئی جن تک سمجھ نہیں میں ان چاکھا میں یو لفظ جنگ دے علاقے آکھا ایک سید کاظمی موت ماتم کر کے اٹھے دے غلام عباس آج دے بعد ان پڑھا کر میں کہ باو جی حکم کرو اتباع بلدی ہے نہ جا باو جی وہ جلدی ہے روکے دے آج دے بعد ان آکھا کر کربلا دی جنگ اہلی اکبر دی آزام تو شروع ہوئی بی بی آلیہ دی چادر تے مک گئی. سبحان اللہ نوکر اچھا جی لکھوری اکھا شاللہ دنیا دے سی کسی غمیچ نہ رو بھیجن کیا روحانیت تے مجلے سی چھ بس دعا مل گئی کربلا دے وچھ دا محرم دنی چڑے تے انہا کٹھے سفیر جی میں بات کٹھیاں کو لٹیا نے بات لٹیاں دے خیمہ کو بھال ہی نے وہ آئے نہیں سوکڑا لیا جڑائیں ستر تے ہائے تے ماتم نہ کرے جڑا کٹھا نے تپینگے آلن تک نینے چھوڑے جڑا لٹا نے تماسومان دے دران تک نینے چھوڑے جڑا ایو جی روحانیت اللہ محول ہوئے نا تے قدیمی ازدار بیٹھے ہوئے چچا جی میرا دل چاندہ ہی تھی جڑا لفظ ہوئے میں نا ضرور چینا اللہ درجات بلند فرماوے قبلہ حسین بخجاڑا مرہوم دے سوکڑا لے او پڑھ دے رہنے ہیں زندگی دے رومن واسطے یو ہی کو لفظ کافی ہے او پڑھ دے رہنے ہیں جنہ خیمہ ویچ عباس جیسا نوکر درود پڑھ کے آندہا نا شام غریبان انہ خیمہ چھ شمر کتا جدیاں سمیت لگائے مرحبا مرحبا میں نوکر سے لکھوری اکھ لکھوری اکھیں ہنرنے جی میں چاہتا نوکر بھائی جن لکھوری اکھ بابا جی بلا ہوئے جن اوکی ستر تے ہے کی تی ازادارا جنہ خیمہ کو آگ لئینے نظار سے بھی انج لئینے سے ہی جی میں بابا جی شکاری جنگل کھلین دے تیرا حق بندہ آکھیں غلام عباس ہیک پاس اللہ میں نا تکیا تھی پویا ہیک پاس اتان اللہ میں نا تاؤں سے علیا جی انہ دا کوئی ہاتھ پکڑن والا ہوئے جنہ ہاتھ پکڑنے نو بازو کلوں کرا کے واند دریا دی مان دے سمگیا شام غری جی سے ہی عباس فوج ہائے ہائے میرا سفیر ماتمی بھائی روکیا دے غلام عباس
ان پڑیا کر ان آنکھ ہک پاسو آئی نہیں چرہاں پاسو فوج آئی ہے جنا فوجاں ویڑے نا وقت مقتل دو مو کر کے دے غازی بھین لٹی گئی ہے مرحبا مرحبا یار سارے شامل ہو میں اسے انتظار چ سین دعا مل گئی ہر شامل ہوئے اتھائی کے وین چ کراں شام غریباں ناتے کے قرآن دی ہکسا وی آیت بے خلاف ہو کے 84 یتیموں کو آلیا سین اکٹھا کر کے نہ سہی ٹبے دی گیڑ دے نال میری آلیا سین آ بیٹھی ہے وہ آیا ہی نہیں سو کڑ لیا جیڑا ہاتھ رکھ دے سیدہ دے ستر تے بھٹی سے بھائی تے ماتم نہ کرے ٹبے دے دوسرے پاسے نام نہاد مسلمان چچا جی مظلوم کربلا دی شہادت دے بعد جیڑا تاریخ دی ستر سن کے رون دا دیئے آکھ جانی ملک شام بی بی جانی شہادت دے بعد شراباں پی کے حسین دے قتل دے جشن پہ منے دے ہیں جتنے سید بیٹھے ہو تو تھوڑی کنیز دے پوترائے ہاتھ بن کے جملے دی معافی بھی منگنا جو اوکھی روایت آ گیا عمر ابن سعد مظلوم کربلا دا سر ہک ہاتھ نال چایا ہے تو تھک پہنجے تری ہے نہیں نکلی پھر جن تھوڑا جی میک دا آواز بلند کرے جی کو جن تک سمجھ نہیں ہے چچا جی تو لڑ دی ہائیں دی قسمیں اتھو پکڑیس جی تھما کنگیاں لین دی ہائی سار چاکے نا چچا جی عمر ابن سعد خولی دے خیمے ہے جی تو خولی شراباں پی کے غریب دی شہادت دے وان جشن مناو کے تھک کے ستا ہو یہاں تھوڑی ہے نکلی قریب ہے عمر ابن سعد دے خولی اے حسین دے سر رہی ادے جلدی کر سب تو پہلے ابن زیاد دے دربار اچ کوفے لے ون ون کے مبارک دے سے تے کوئی نام مل سی جڑا آج دا محرم دے دی کربلا سی بزرگو ادے ظلم کیتے نہ وہی جان ان دا انعام تن علیحدہ مل سی تھوڑی ہے تے ماتم دی قسم سو کڑ لیا زر دولت جاگیراں دا لالچ ہے روایت دے لفظی میں این ہک ہاتھ نال غریب دے سر گردے کھولی سر چاکے نا گھوڑے دے قریب ہے گھوڑے تے زین رکھیس لغام چاڑیس اتنے بزرگ بیٹھے ہو جوان نہ رومن وقت میں کو دنیا دے سارا گرنا کوندے چلو میں روایت سمجھا کے پڑھا اے بزرگ میری گواہی جیسے نا تو 35 سال پیچھا ونجو نا سی زیادہ تر سفر گھوڑا تے ہوندہا جڑا گھوڑے سوار کوئی گھوڑے سوار بیٹھا سی میری تائید کر سی میری گواہی چلے سی چجیو لمبے سفر تے گھوڑے سوار ونجے بزرگو او گھوڑے دا دانا پانی رکھن کیتے ایک توبرے دا استعمال کردہا جیڑا گھوڑے دے گل نل بنیندہا 14 دا زوارا علم کو گواہ بنا کے پیا دا سو کڑا لیا رو نہ رو تیرے مقدر دی واتے میں پردہ نہیں پا سکدا این توبرے دے وچ بڑے آرام نال غریب دا سر رکھے تھوڑی ہے نکلیے روایت دے لاؤ دن تو سے لیا گھوڑے دے گل نال توبرے کوئی ہو جے رنگ نال بد ہے ماتم کرنی میرے پاس کربلا جو کوفہ 45 میل بن دے 45 میل دے آنے تک ہر قدم تے زخمی دے زخم لکھ دے حیر پاسے نالو ہک بی بی دا میڑا ویا گھوڑا ہولے ڈور میڑا نازہ دا پھلیا بجرے مرحبا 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 جدا کوفے دے باروں بھلا ہوئے چاچا جی میں نوکر بزرگ لکھوری اکھا میرے اسے دے آنسو آگئے ازادارو کوفے دے جدا باروں پہنچے نہ سہی حالات خراب ہون دی وجہ تو کوفے دے دروازے بند ہو گئے انہیں دو بیوی ہیں ایک دشمن اہل بیت ہی جنہ نا ہی رکاسا اندہ گھر ہی کوفے شہر دے اندر آدھے میں رکاسا تک تا نہیں وہیں سکتے اس دی دوسری بیوی ہے محبان اہل بیت دے وچوں جنہ نا ہے نوار اندہ گھر ہے اشارہ سمجھے کوفے تو بہر نجف تو ترائے میل دے فاصلے تے یہ مدینہ علیہ سیدہ دی کیویں کنیز ہے جنہ آلیا آئی ہے نا کوفے باب دی شاہی چھ یہ میری حسینی کو لسین بزرگو قرآن پڑھ دی رہی ہے جنہ 41 ہجری کو آلیا اجڑ کے واپس مدینہ ونجن لگیے شبیر دے قدمت حت رکھ کے پیا دی آقا تو سویندے پیو مدینہ واپس اے دسو کنیز کنیز کو زیارتی کرے سو جو کوئی نہ یار کیوں شرما کے بیٹھے رون دیو بے جن تھوڑی لڑ دیو ہائیں دی قسم شبیر فرمے ہاں نوار زیارت کرے سا سردار کدہ کرے سو غریب فرمے دن یاد رکھیں 21 ہجری 11 محرم دی رات میں حسین کوفے تیرے گھر مہمان آتی سا ہاتھ جوڑ کے دیا سردار اے تا سچے جو میری سینی لی کو کڑے سفر نہیں کی تھا اے دسو وقت میری سینی بھی نالا سے وہ آئے
آئے نہیں سو کڑلے جڑے صدر تے ہے تے ماتم نہ کرے غریب رو کے پے دن ہاں نوار یاد رکھ گن او سفر تے بھیناں دھیاں میرے نال حسین جد تیرے گھر آساں بھیناں تو نکھڑ کے آساں مرحبا مرحبا میں پڑھ درا نوس پہ نوار اجڑ گیا حسین اٹھاوی رجب تو جاننے میں کتنا مضمون چھوڑ دیتے سہی مزرگو مجلس دی زینت لوگ بیٹھے ہو اٹھ ذیلہ جبدے احرام ترٹے دو محرم غریب کربلا آیا چھی محرم دا نہیں چڑے خولی جنگ دی تیاری کر کے نہ سہی بھیجن ایویں گھاری چٹڑن لگے نوار اگو والے خولی کن پیے وینے ادے میں جنگ تے پیے وینا ادے میں تیرے تو ہن تک چھپا کے رکھے ناراض نہ ہوویں میں مدینے والے سیدن دی کنی ادیے جنگ تے مہینے لگ وے نے یار کیوں شرما کے بیٹھے روندے ہو ہفتے لگ وے نے ادیے تیری منت پہ کر دیاں یار محرم دی شام تو پہلے گھر والا میں کیوں جو میرے گھر آونے مدینے والے سرداراں ادیے مرد مرداں دا استقبال کر دے سونا لگ دے تو میرے پیراں دا استقبال کرے سے میرے مان ود وے سے مرحبا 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 اتنے چاہنا ہم جو توڑ تو گریے دی صدا بلند ہو گئی گھوڑے دی واگ موڑیس نوار دی حویلی دے دروازے تے گھوڑے تو لتھے توبرے چو بڑے آرام نال غریب دا سرچے تھوڑا جی آواز بلند کرے میں کڑا 12 منٹ ہو گئے میں سیب پڑ دے میں ہون تک منت نہیں کیتی میں کسے دا پتراں کسے دا بھرا ہاں اتنے سید بیٹھے ہو تھوڑی کنیز دا پتراں بھری جوانے چاہت بن کے منت بھی کر دا ہون سرچاں میں میرے پاس ویکھیں اشارہ سمجھا گی دا رومن ناوی ہے تے ماتم تے دیواسی چے اے سر کنا اے این چیس یار کیوں شرما کے بیٹھے رون دیو اے این سہی مزرگو کھن پیچھے لکائے سہی جنہیں کھن پیچھے لکائے سہی نا دروازے تے آکھڑے ارادہ کی تیس میں دروازے تے دستک ریوا چھے مزرگو اے سہی اے تے خان جی دروازے دی حالت انہا نوار دی حالت کھیڑی ہے سہی بھیجا چچا جی نوار عبادت مسلط بیٹھی ہے چچا جی اکھی نہیں ملک جی ساون دے بدل ہی رو رو کے مدینے دمو کر کے بیٹھی ہے دیے وعدے اندہ سجا کیڑے ویلے آسے نوکر تھک بھئی سی آزادہ تھوڑی ہے نکلی ہے نوار دوائن مکے سو کڑا لیا دروازے تے دستو کوئی ہے نوار تو مسلح چھٹے اللہ کا آئے خان جی ابالے قدم جین یہ چاچا جی دروازے تے آئیے دروازہ کھولے کھولی تے نگاہ بھئیے حقل مار کے بھئی آدھیے تیر نہ لائے میرے پیران جو آوڑا ہائے کر کے روانا لیا کم دے لے جنالا دے نوار جنگ فتح کریں دے اندیر ہو گئی ہے میں جنگ دے تھکویا جلدی کر میرے بستر بنا نالے کھانا لیا تھواری ہے نکلیے چاچا جی نوار سیزادہ واپس ڈوریے ہی قدم جین دیے بھائی جنوت جھان بون دیے دویا دے سار تیرا کیا دیا دیا میں ڈالا میں غریب آواز دیا میں ڈالا شالا میرے پیرا تو خیر مرحبا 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 میں نوکرم بابا لکھاری اکھا نوکرم بھائی جان جڑ نوکرم جا جی جڑا اجان تک ازادار نہیں رو سگا چولی ودا جینا میں نال تیری دھرتی کو بھی آرے نوار واپس آئیے حجرے چاہیے بستر بنائے بھائی جان میں نے پڑھ دارا نا کھانا تیار پہ کر دی آئیے منت میں ہون تک نہیں کی دی لوگا دن جزا کر ممبر تے کھڑو کے قسمہ جہنر اس علاقے آلیا تو سازاداران دے دار تو جہنے مت کوئی ازادار خان دی برداشت نہ کرے میں کو غازی دے اللہم دی قسامے روان نہ آوے ہائے دے ماتم ضرور کرے خولی ویڑے جے قدم رکھے ریوے دے لاؤزین ویڑے دے ہر کونے جے نگاہ کی دیئے کوئی اجی جگہ نظر نہیں آئی جی تھا غریب کربلا دا سر رکھے اچانک خولی دی نگاہ سو گڑا لیا پل دے تندور دے بھئیے تندور دے قریب ہے تھوڑی ہائے نکلیے جڑا جبریل دے پر رات سمدہ تو سیالیاں دا سر تندوری جی رکھیا نہیں جو سار ساڑ جوڑے سار دا سجنا پاس نالو آواز آئیے آ میرا غریب بجڑا آواز آدھی ہے بکیار دور کرب مرحبا
مرحبا مرحبا جس ویڑ واسطے میں اتنی محنت کی دی سی چاچا جی تھوڑی محبت بڑا گئی ہے خولی حجرے چائے بھائی جان آؤ کے بستر دے بیٹھے اشارہ سمجھے سی قدیمی عزادار و قدر کرے ایویں نوار بھائی جان چاچا جی کھانا رکھے ایویں سامنے بہ گئی ہے چاچا جی ویگ کے پیا دی خولی میرے پیران نے آنے ادا کھانا بھی کھا رہا جنگ دا حال بھی سنا رہا تھوڑی ہے نکلی سو گڑا لیا آدھی اللہ دے نا دے دسیا جنگ تو یاد کربلا آدھی تھوڑی فوج دی تعداد دے 9 لاکھ آدھی اللہ دے نا دے دسیا اوندی فوج دی تعداد کم دے لے دے نا لے دے اوندی فوج دی تعداد 72 ہے جینا کدے کے پیا دی او ظالما 9 لاکھ دے 72 دا جوڑ دا کوئی نہیں ہے ای صدر دے تو سے لے او بندہ بے شک ماتم نہ کرے ملک جی جن دے گھر تے غازی دا لم نہیں جتنے المال دے نو کرو روم نہ آوے ہائے تے سر دا ماتم ضرور کرے جنا کرے کے پیا دی او ظالما 9 لاکھ دے 72 دا جوڑ دا کوئی نہیں ہے کم دے لے جنا لے دے نوار تو گھر بیٹھی رہی ہے میں جنگ وچ موجود ہاں اوندی فوج دا ہک جرنیل آ جندی وجہ تو لکھا کو نیندر نہیں آدی آدی اللہ دے نا دے دسیا او لڑیا ہا یا کوئی نا کم دے لے دے نا لے دے نوار او کو بھین بیرا دی چپ کھا گئی ای تیرا دائی کملے دی جازت دے میں آ تیرے بجڑے ہی جنا لہوے مرحبا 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 حق بندا میں تھے چھوڑ دے وہاں لیکن نہیں بزرگان دے وین سن کے ایک بزرگان دا موہر اللہ وین یاد آگے سی نوارا دیا میں ڈیٹھے تا کھولی دیا تا چو خون پیا واندہ جنک دے کے بھئی دیو بغیر دا جنگ کربلا ہوئی ہے کربلا جو کوفہ 45 میل بن دے 45 میل دے آنے تک تے ہاتھ نہیں دھو دے تو دے ہائے نکلی ہے کم دے لے جنا دا دے نوار کئی دفعہ دھو دے ہم دھو دے خو نہیں لے دا جلدی دے نال ڈوریا دیو ظالم کھیڑے پہ جرم کماریا وے جیندہ خون دھو دیا نہیں لاندا حجرے جائیے سر تے قرآن رکھے حکل مار کے پیا دیا میں اللہ شالا میرے پیران دا خیر ہوئے نوار دا وین مکبر ویڑے جو ویڑے ماں کیت کیت روئی نوارا دیا حجرے تو بہ رہی ہے تندوری جو نور دیا شواوا پیا نکل دیا ہے آدیا میں قریب ہے یہی کالے برگی آلی بی بی ہے سر حتا دے جائی میڈی ہے آدھی اللہ دے نا تیرا سے آنکھوں نے مین کر کے روڑا لیا بی بی رو کے بیٹھی آدھی میں درد ماری ہایا تو کیا ہاں اے میدانو رولائیں لے مہمان تیرے کو اللہ اللہ اللہ